حضرت ابو بکر صدیق آپ جمدے ہیں صدیق نے قربان جاواں ہن غور فرما کیویں اسلام لے اوندے نے تے دولت اسلام دی قبول کر کے مڑ کیویں جناب رسول اللہ دی بارگاہ دے اندر حاضر ہوندے نے میرے سامنے کتاب پئی البدایہ والنہایہ محدث ابن کثیر دی آپ جناب حضرت محدث خیثمہ رضی اللہ تعالی عنہ دی روایت نقل پہ کردے نے کہ رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے یار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سرکار جناب والا نب رسول کریم صلی اللہ علیہ وسلم نو اعلان نبوت تو فوراً بعد ملے آپ نے پوچھا حضرت صدیق اکبر نے حضور نو عرض کیتی اے محمد سنیا ہے اپنی برادری دیا محفلوں میں بہنا چھڈ گیا ہے محمد سنیا ہے اے قریشی برادری دی محفل تو وکھرا ہو گیا ہے پہلو تو بہ لینا سہ تو ہوں نہیں بہنا ہے معلوم ہویا جنہوں رب سیدھا راہ وکھا دینا اندیاں محفل بدل جاندیاں گل سمجھی ذرا کوڑیاں دی محفل جڑی ہے نا مڑ کوڑا ہی بندے نو کر دی ہے حضرت صدیق کہندے نے محمد سنیا ہے محفل چھڈ گیا ہے تے لوکاں نو پاگل کہن لگ پیا ہے کہ بے وقوف ہو گئے جے کناں نو پوجدے جے پے کناں نو خدا آندے جے پے اپنے ہتھی مورتیاں تیار کر کے مڑ سجدے کردے جے کڈے پاگل جے تسی عقل کرو تے تو لوکاں نو پاگل کہن لگ پیا لوکاں دے خداواں نو جھوٹا پیان ہے حضور نے فرمایا یا ابا بکر انی رسول اللہ ادعوک الی اللہ فرمایا ابو بکر میں اللہ دا رسول ہاں تینو اللہ ول دعوت دینا تینو اللہ ول بلاونا وا دعوت دینا وا حضرت ابو بکر صدیق نے دوجی گل نہیں کیتی آپ نے نہیں آخیا کوئی موجزہ وکھا کیڑا موجزہ ہے تیرے نبی ہون دا نا حضرت ابو بکر صدیق ادو دا ہی پچھان کے آئے سن جدوں دا عالم ارواح دے اندر رہندے سن اور پھر تے بچپنا بھی تے نال گزریا نا گل سمجھنا ذرا بچپنا بھی نال گزریا کٹھے بیلی جو سن دوویں تے بچپنا گزریا تے بچپنے دے اندر حضرت ابو بکر صدیق بندے سیانے سن ویندے رہندے سن کہ یار ہور بھی بچے تے جوان بتھیرے ویکھے نے پر ایندیاں عادتاں کچھ وکھریاں ہی نے جگ ایندے کم کوئی نرالے نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی دعوت حق دی دعوت نو پہچان لیا ایمان قبول کیتا ہن سمجھ لے ادھروں مسلمان ہوئے نے ادھروں دعوت اسلام دی دین واسطے ٹر پے نے حضرت عثمان غنی حضرت ابو بکر صدیق دے ہاتھ دے مسلمان ہوئے نے حضرت ابو بکر صدیق دعوت دیتی حضرت عثمان حضرت طلحہ حضرت سعد بن ابی وقاص نو تقریباً 38 بندے مکے دے اندر ابو بکر صدیق نے مسلمان کیتے نے جنہ کملی والے تے جانا واریاں نے تے حضور دے مایا نام عاشق بنے نے وہ عاشق جڑے نے حضرت بلال ورگے بھی حضرت صدیق اکبر دے مرہونے منت رہے غور فرما جناب 38 بندے تیار ہو گئے حضرت صدیق اکبر عرض کردے نے کملی والے حق دیاں کہ جھوٹ دیاں رب دی عبادت نہ کری سونے کیوں نہ ہوئے ایتھے ہن لکدیاں کوئی گل بنتی تے نہیں نا سرکار نے فرمایا ابو بکر ٹھہر جا حالے تھوڑے ہیں حکمت کا تقاضا ہوئی ہے طاقت تے او سن تینوں پتہ ہے انگلی دا اشارہ کرن چن زمین تے سٹ دین پر امت نو سبق تے ملدا سی پیا نا امت رب نے جڑا نظام فطرت دا بنایا ہوندا ہے نا اونوں ایویں رد نہیں کر چاہیدا اوندا بھی خیال ذرا رکھنا ہی پیندا ہے فرمایا ابو بکر ٹھہر جا لے قلیلا
میرے تے کسی بندے سوال کیتا چشتی ہون کی بن گئی؟ میں کہ چلیا حکمت تو کم لئیدا، رسول اللہ بھی کسی ویلے چپ ہو گیا سن، چپ کر جا۔ غار وچ بیٹھے سن سرکار 3 دن حضرت ابو بکر صدیق دے نال غار وچ بیٹھے سن، کی طاقت نہیں سی۔ میں کیا چلیا جنہاں نو رب اس پاسے توڑدا انہاں نو ساری عقلاں دے چھڑدا ہے بھی کیویں ٹردا ہے۔ حضور نے فرمایا ابو بکر ٹھہر جاؤ، حالے اسی تھوڑے ہاں، کیونکہ ایک دم سجن او یارا لکھی دم ویری، ایک دم سجڑی وہ ایک دم سجڑی یارا لکھی دم ویری، اساں ایک دے مارے مردے ایک دے پیچھے اساں جنم گوایا، اتے چور بنے گھر گھر دے، لگیاں دا او قدر کی جاللی، جڑے محرم لاہی سر دے، کیوں تھکے اے کھاون پاہو، او کیوں تھکے اے کھاون پاہو، جڑے طالب سچے در دے، فرمایا ابو بکر ٹھہر جاؤ، نحنو قلیل اسا تھوڑے ہاں، حالے حکمت دا تقاضا ہی ہوئی ہے، مگر سیانے کہندے نے عشق دے مشک کدی لک نہیں لیندے۔ جدو حضرت ابو بکر عشق دا بوا کھڑکا بیٹھا ہے، المحبت والمحنت توامان، بزرگ فرماؤندے نے محبت تے ادھر امتحان دوویں جڑویں بھرا نے کٹھے رہندے نے، اے نہیں ہو سکدا ادھر پیار کریں دے مڑ گل کڈدا رہے مینوں ہوے کچھ نہ۔ کلندر لاہوری اقبال فرماوندا جفا جو عشق میں ہوتی ہے وہ جفا ہی نہیں، جفا جو عشق میں ہوتی ہے وہ جفا ہی نہیں، جفا جو عشق میں ہوتی ہے وہ جفا ہی نہیں، ستم نہ ہو تو محبت میں کچھ مزہ ہی نہیں۔ سلطان العارفین فرماؤندے نے اکھیں سرخ تے اکھیں سرخ تے اوے منہ زردی، اتے ہر ولوں دل آہی، ہو مہاڑی خوشبو والا تے پوتا ونی کداہی، ہو عشق دے مشک اللہ چھپ دے عشق او یارا چھپ
دے نہیں ظاہر تھینی اٹھائی ہوں نام فقیری او تنا دا باہو جنا لا مکانی جائی قربان جاوا اللہ دیا بندیا غور فرما حضور نے بڑا سمجھایا مگر عشق باز نہ آیا حضرت صدیق اکبر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو نال لے کے حضور دے بخت حرم پاک دے اندر آ گئے مکہ کعبہ شریف دے نال آن کے ہر قبیلے والے نے وکھری وکھری عبادت شروع کر دیتی حضرت صدیق اکبر اٹھ کے کھلو گئے آپ نے اللہ دے دین وال بلایا پہلا خطیب اسلام وچ صدیق اکبر ہے جنہ سب تو پہلو دعوت اسلام دے واسطے خطبہ دیتا ہے تقریر کی تھی لوگ آیا جدو حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ تقریر پہ کر دے مکے دے کافراں نوں پتہ لگا گئیاں سارے ٹوٹ پے کسے نے انہوں پھڑ لیا کسے انہوں پھڑ لیا کسے انہوں پھڑ لیا وکھرا وکھرا پھڑ کے دے کٹن دے پے حضرت صدیق اکبر نو دو چاؤں نے پھڑ لیا کٹ کٹ کے جناب حضرت سیدنا صدیق اکبر دا عتبہ بن ربیعہ نے نعوذ باللہ من ذالک جتیاں دے نال منہ کٹیا مگر او بےزتی سی جڑی دنیا دیاں لکھ کیونکہ سونے سونے یاری ایسے ہستی نو سونے یاری اگے ایسے ہستی نو جے یاری مٹاونا آؤں نہیں پھر چھڈ دے کسبیا تسبیح او مڑ چھڈ دے کسبیا تسبیح نو تے ورد پکاونا آؤں نہیں ذرا ذوق نال کہہ دے پھر چھڈ دے کسبیا تسبیح نو پھر چھڈ دے کسبیا تسبیح نو او تینو ورد پکاونا آوندا نہیں سونے یاری اگے ایسے ہستی نو خدا دی قسم عشق والے دی داستان سن کے ویکھ تینو پتہ لگے مسلمانی کی ہے اقبال کہندا جدوں میں کلمہ پڑھنا رسول اللہ دا میرا پنڈا پانی پانی ہو جاتا ہے میں کمبن لگ پینا کیوں کہ دانا مشکلات لا الہ مینو پتہ ہے لا الہ آکھنا کڈا اوکھا کام میں مشکلاں جاننا ہے ویکھدے جو پیسن حضور دے صحابہ نو قربان جاواں اللہ دے بندے ہن غور فرماؤ حضرت صدیق اکبر نو عتبہ بن ربیعہ نے مارنا پیٹنا شروع کر دیتا آپ نے چہرہ مبارک دے نیاں ضرباں لگ گئیاں چوٹاں لگ گئیاں ابو بکر دا رخ نہیں پچھانیا جاندا اڈ موا کر دیتا بے ہوش ہو گئے آپ دی برادری سی بنو تیم برادری والیاں نو پتہ لگان کے چکیا ادھروں رسول اللہ زخمی نے ادھروں معشوق زخمی ہے ادھروں عاشق زخمی ہے سارا ٹولا حضور دے محباں دا زخماں نال چورو چور ہویا پیا ہے بنو تیم والیاں چکیا گھر اپنے لے گئے توجہ فرما جدوں جا کے حضرت صدیق اکبر نو اپنے گھر دے اندر انہاں رکھیا اعلان کر دیتا برادری والیاں نے کہ جے او جناب ساڈا ابو بکر جے اج مر گیا اساں جناب عتبہ بن ربیعہ نو قتل کر دینا ہے ہن توجہ فرما جناب ادھروں
برادری والے آن کے کوشش کرتے نے ہوش کے اندر آ جاوے. حضرت ابو بکر صدیق بے ہوشی کے اندر پے اکھاں کھلیاں ہوش آیا. ہائے ہائے ہوں لفظاں تے غور ہوئے. ہوش آیا تے کی آخیا؟ ہوش آیا تے مڑ کیویں دا آیا؟ اکھاں کھلیاں حضرت ابو بکر صدیق دیاں. اتوں برادری والے کھڑے نے. خوش ہو گیا بھائی یار ساڈا بندہ بچ پیا. اکھاں کھولیاں ہوں ہے تو ساری برادری والے کافر سن مشرک سن گے پر برادری خون دا رشتہ کر کے آئے کھڑے سن. جدو اکھ کھلی نا انہیں آخیا صدیق کی حال ہے؟ خیر کہنے لگا معاف ہوئے برسول اللہ. مینو چھڈو تساں حضور دی گل دسو سونے دا کی حال؟ یا رسول اللہ قربان جاواں حضرت ابو بکر صدیق نے فرمایا مینو چھڈ دو دسو حضور نال کی بنیا ہے. کہن لگی برادری کڈا بے وقوف ہے اپنی جان بھول گئی سو اینو ہر ویلے او دا فکر لگا رہندا اے. خدا دیا بندیا عشق اینو ہی سچا آندے نے اپنی جان بھی بھول جاوے برادری بھی بھول جاوے مال بھی بھول جاوے ایک معشوق یاد رہ جاوے. سونے ابو بکر صدیق سرکار نے فرمایا ہاں جی برادری ہن جناب تانے تے مینے مارن لگ پئی. کہن لگی کڈا بے وقوف ہے اکھ کھولی سو تے پھر بھی اونوں پیا یاد کردا ہے. ہاں جی جناب توجہ فرما. ہن ایک بندے نو آپ فرماوندے نے جا حضرت عمر بن خطاب دی ہمشیرہ سی ام جمیل او اسلام قبول کر چکیاں سن. حضرت ابو بکر صدیق نے فرمایا مہربانی فرما ام جمیل نو لے آؤ مسلمان ہے کملی والے دا پتہ او نہیں دینا. بندہ نس کے گیا انہیں آخیا ام جمیل تینو ابو بکر پیا یاد کردا ہے. ام جمیل آن کے اتوں توجہ فرماؤ چھٹ پچھوں بے ہوش بھی ہو جاندے نے جویں بے ہوش بندہ کسے لے ہوش جاندا ہے کسے لے بے ہوش ہو جاندا ہے. حضرت ابو بکر صدیق دے سرانے ام جمیل آن کے کھلوتیاں ابو بکر بے ہوشی دی حالت وچ نے اکھ کھولی تے جناب والا ہن حضرت ام جمیل نو آپ پوچھدے نے حضرت ام جمیل نو دس رسول اللہ سرکار دا کی حال ہے کملی والے دا کی حال ہے. ام جمیل کہندیاں نے تیری اما نال بیٹھی ہے. آپ فرماؤندے نے ماں نو چھڈ مینو دس حضور دا کی بنیا. ماں نو چھڈ جتھے بھی ہے. آپ ام جمیل فرماؤندیاں نے دار ارقم دے اندر حضور تشریف فرما نے. ارقم بنو ارقم دا جناب ایک ویڑا سی اس ویڑے دے اندر حضور تشریف فرما نے. ام جمیل سرکار نو حضرت ابو بکر فرماوندے نے ام جمیل مہربانی لا کوئی پتہ نہیں وقت ویلے دا مت ایتھے جان نکل جاوے. ایک بار محمد عربی دے قدماں وچ لے چل مت جان نکلے دے کملی والے دے پیراں دے اندر تے نکل جاوے. جان نکلے دے سونے دے قدماں دے اندر نکل جاوے. قربان جاواں حضرت ام جمیل نے ادھروں جناب والا انہاں موڈا دتا ایک ادھروں اما جی نے موڈا دتا. دوویں جناب حضرت ابو بکر صدیق نو بے ہوشی دی حالت دے اندر گھسیٹ کے آپ دے پیر جڑے نے او گھسیٹ دے جا رہے نے لمک دے جا رہے نے گوڈے چھلیندے جا رہے نے. عاشق اپنے معشوق دے دروازے ول پیا جاندا ہے. دار ارقم دے اندر سرکار تشریف فرما نے. قربان جاواں حضرت ابو بکر صدیق جا کے دروازے ڈگ پے. حضور نے فرمایا ابو بکر سنا کی حال ہے. عرض کردے نے کملی والے ساڈا حال کی پوچھنا ہے سانو تیرا ہی خیال رہندا ہے. تو سنا سونے کی حال ہے. حضور صلی اللہ علیہ وسلم کے جاواں ہجی اس عاشق تو جدا متھا اج معشوق کا چمدا ہے. جڑا معشوق حبیب دو جہاں حضور سرکار متھا چومدے نے حضرت ابو بکر دے بوسے لیندے نے. حضور فرماوندے نے ابو بکر صدیق ماں نو کیویں لیاندے. عرض کردے نے او سونیا جڑا سنگل مینوں پا جائے میری ماں نو ہی پا لے.
اور سونے اینو بھی مہربانی فرما، اینو بھی جہنم تو بچا لے، اینو بھی اگ تو بچا لے، اپنی غلامی دا پٹا اینو پا لے۔ حضور سرکار فرماؤندے نے بی بی اگے ہو پتر دی برکت نال اما بھی مسلمان ہو گئی، پتر دی برکت نال اما بھی مسلمان ہو گئی، اسلام قبول کیتا۔ قربان جاواں خدا دیا بندیا غور فرما، حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ سرکار انیاں چوٹاں تو بعد رسول کریم صلی اللہ علیہ وسلم کے قدماں میں جا سر رکھیا، ان آپ نے اسلام قبول کیتا ہے۔